بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نہ سپڑی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ بلند آواز نہ سپڑی صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین جی کردہ تردانو دنیا تے کھلار دیاں جی کردہ تردانو دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں اور شبیر دلوں لوتے چھریاں سن چل دیاں شبیر دلوں لوتے چھریاں سن چل دیاں گر زہرہ دے بس دینو ہتھی جندرے مار دیاں گر زہرہ دے بس دینو ہتھی جندرے مار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے وار
دیاں اور اصغر نو دفن کر کے سید نے کیا مولا سو اصغر جے ہوں من تیرے نام تو وار دیاں سو اصغر جے ہوں من تیرے نام تو وار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے وار دیاں مل کے سارے پڑھو شبیر تیرے غم تو غم دنیا دے وار دیاں اور امان حسین کیا میرے لئے دعا کرو امان حسین کیا میرے لئے دعا کرو نانے دی محبت دا ہر قرض اتار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے وار دیواں اور شبیر دی بہن تے ہورے کی برت گیاں شبیر دی بہن اتے ہورے کی برت گیاں سر ویر دا پا جھولی زلفانو سوار دیاں سر ویر دا پا چولی زلفانو سوار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے وار دیاں سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ جزاک اللہ جزاک اللہ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب الاحترام مجد و محترم علماء کرام نعت خانہ شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع وسلسلہ سالانہ ذکر شہدائے کرب و بلا آدیس علاقہ چک نمبر 7 اوڑنا والا دیندر انعقاد پذیر ضلع اوکاڑا دیندر انتہائی شکر گزارنا اجدی اس محفل مقصد تمام بانیان برادر مکرم محترم جناب محمد رفیق بھٹی صاحب جناب محمد عمر بھٹی صاحب محمد وسیم بھٹی محمد مختار بھٹی صاحب محمد ارسلان بھٹی سجاد علی فریدی صاحب حضرت علامہ مولانا قاری محمد وارث علی فریدی صاحب ان تمام احباب نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کے منوں اور آپ احباب نو ذکر نواسہ رسول کرنے دا موقع نصیب فرمایا دعا ہے کہ اللہ رب العزت ان حراتاں دا صدقہ جڑیاں کربلا والے نے کربلا وچ گزاریاں
اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ نقیب ملت اسلامیہ برادر مکرم محترم جناب نقیب پاکستان محمد شاہد اقبال قادری صاحب بھی تشریف فرمانے، اللہ کریم انہاں دے نطق وچ مزید برکت عطا فرمائے۔ حاضرین محتشم، اسی اہل سنت و جماعت ذکر امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی محفل نو گھر گھر سجا کے کائنات نو دسنا چاہنے ہاں کہ اسی ہی اصل حسینی ہاں۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا ذکر کوئی ایک دو چار محفلان دا محتاج نہیں۔ حسین علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے کربلا وچ اپنی تے اپنے رفقا دی شہادت پیش کر کے اسلام تے قیامت تک آن والے مسلمانوں انج دا مقروض کر دیتا ہے کہ اسی اپنے ساماں دی تسبیح تے ہر ویلے حسین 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 پڑھ دے رہی ہے۔ حسین دے ایک پتر علی اصغر دے خون دے ایک قطرے دا بدلہ ادا نہیں ہو سکتا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے کرب و بلا دے میدان دے اندر قربانیاں دے کہ میرے اور تہاڑے تک دین پہنچایا۔ اسلام تے مسلمان مقروض امام حسین رضی اللہ تعالی عنہ دا، اسی امام حسین دا قرض تے ادا نہیں کر سکتے، مگر ذکر امام علی مقام رضی اللہ تعالی عنہ کر کے اسی اپنے ویڑے، اپنی مساجد، اپنے قلوب و اذہان نو منور کر رہے ہیں۔ احباب نے منو بار بار فرمائے کہ اساں شہادت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر فرمائے کہ بچہ بھائی بڑی دور دراز دا سفر کر کے ہر محفل چاہتے اور یہ انداز ہے ہر جگہ اور تسی حیران ہوو گے ایک قریب تو نہیں، یہ منچنا بات تو آدھے نہیں، بہاول نگر تو اور ہر محفل اکاڑا ہوئے، بہاول نگر ہوئے، منچنا آباد ہوئے، دیپال پور ہوئے، حجرہ شاہ مقیم ہوئے یا قرب و جوار دے ساہیوال ضلع ہوئے، ہر جگہ بچہ پہنچ دے اور اسی طرح محبت دا اظہار کر دے۔ اللہ تعالیٰ اس بچے نو مزید کامیابیاں عطا فرمائے، زندگی عطا فرمائے، والدین دے اللہ زندگی دراز فرمائے اور رزق حلال دی کشادگی عطا فرمائے۔ حاضرین محتشم، ذکر حسین کرنا ہے تو جڑا جڑا اصل حسینی اچھا بولے بلا سبحان اللہ، انج دی آواز سبحان اللہ دی آوے کہ مدینہ طیبہ تو براستہ کربلا تک آواز چلی جاوے۔ یا اللہ جڑا سارے تو اچھا بولے آج حسین دی روح دے راضی ہو جاوے، ہون جڑا اس تو اچھا بولے نو آج حسین دے نانے دی زیارت نصیب ہو جاوے، جڑا اس تو اچھا بولے نو امام حسین دی حسین دے نانے دی جاگ دیاں زیارت نصیب فرما۔ ماشاءاللہ ہون کام ایتھے کے رکھا جے میں تو انہوں جلدی جلدی کربلا چھڑ کے تو تصور دے تخیل دے دنیا کیونکہ میں بھائی اجے دور پہنچنا حویلی لکھا بھی رات 2 بجے دا میرا حویلی لکھا بھی وقت ہے تو سفر اجے درمیانے چاہے میں اتھے بھی پہنچنا ہے تو اسی انیک سبحان اللہ دے دیو میرا حویلی لکھا تا گزارا ہو جاوے گا، تھوڑی جو اور کوشش کرو بلا سبحان اللہ۔ قرآن مجید فرقان حمیدی بڑی مشہور و معروف آیت پاک پڑھنے دا شرف حاصل کیتا۔ رب العزت نے ارشاد فرمایا یا ایہا الذین آمنو، اے ایمان والو، استعینوا بالصبر والصلاۃ، مدد طلب کرو نماز تے صبر کرو، ان اللہ مع الصابرین، بے شک اللہ صبر کرنے والے دے نالے صابرین دے نالے۔ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے کہ قرآن مجید جتھے جتھے یا ایہا الذین آمنو آئے ادھا پہلا مصداق حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ، صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین ادھا پہلا مصداق نے خالق نے ارشاد فرمایا یا ایہا الذین آمنو، اے ایمان والو، استعینوا بالصبر والصلاۃ، صبر تے نماز کو لو مدد طلب کرو۔ اللہ کریم نے نماز تے صبر دا کٹھا ذکر فرمایا، عرض کی الہ العالمین جس صبر کرا تے عطا کی کرے گا۔ اللہ کریم نے فرمایا انما یوفی الصابرون اجرہم بغیر حساب،
فرمایا جڑا صبر کرے انہوں میں بغیر حساب اجر دے مانگا 7 چک اوڈا والیو تے اکڑا شہر دے بسیو جڑا صبر کرے اللہ نو بغیر حساب اجر دیندہ ہے تے جڑا صبر ہی بغیر حساب کر جاؤ او دے اجر دی گنتی کون کر سکتا ہے کر سب جڑا کربلا دے میدان چکھلو کہ صبر ہی بغیر حساب کر جائے اس حسین دے اجر دی گنتی کون کر سکے اللہ فرمایا نماز دے صبر کو مدد طلب کرو کون ہے دیوالی نے فرمایا کہ قرآن اہل بیت دے نالے تے اہل بیت قرآن دے نالے تھوڑا ہو رہا چکا مقصد اسی کہ جتنوں اہل بیت اطہار دی عظمت دی سمجھ نہ آوے تے قرآن پڑھی تے جتنوں قرآن دی سمجھ نہ آوے پھر محمد دی آل دے بوئے تے آ جاؤ اہل بیت دی عظمت قرآن دا سنگے تے قرآن دی عظمت تے قرآن نو سمجھاونا اے اہل بیت دی ذمہ داری ہے کیونکہ جن ہاں دے ویڑے قرآن نازل ہویا ان ہاں تو ود کہ قرآن نو کون سمجھ سکتا سے وہ جنہاں نے مصطفیٰ کو قرآن پڑھیا ہوئے اللہ کریم نے نماز دے صبر دا کٹھا ذکر فرمایا آؤ اس آیت پاک نو لے کے جدہ کربلا چلیے تھی امام حسین رضی اللہ تعالی عنہ کلو دی تفسیر کرا کے آئے اللہ نے ارشاد فرمایا ایمان والے اس صبر تے نماز کو مدد طلب کرو او حسین جدی زندگی دا آغاز صبر تو ہو رہے تھے جدی زندگی دی انتہا نماز تے ہو رہی وہ نماز بھی پڑھی جا رہے تھے صبر بھی کری جا رہے قرآن دی ایسی تفسیر کربلا وچ کر رہے ابتدا صبر انتہا نماز کیونکہ سجدے سے سر قربان کیتا جا رہے ابتدا صبر انتہا نماز ہو سکتا سی یزید دی فوج نو خیال آؤں کہ نماز تے اسی بھی پڑھنے کلمات اسی بھی پڑھنے ہو سکتا سی یزیدیاں نو خیال آ جاندہ کہ ہو رہے اسی سچے پر اللہ دے قرآن نے ورد کر دیتی اس آیت پاک نے دس دیتا کہ کربلا دے میدان جو سچا کون تے جھوٹا کون سبحان اللہ بولو نا ہر بندے دے واسطہ روگی نہیں نصیبہ والے دی بات ہے بھائی اچھا بولو سبحان اللہ اللہ کریم نے رجا فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین اللہ کریم نے رشا فرمائی ایمان والو صبر تے نماز کھولو مدد لے آجے عرض کی دیا اللہ نماز تے یزیدی بھی پڑھ دینے کلمہ تے یزیدی بھی پڑھ دینے ادھر بھی نماز پڑھی جا رہی ادھر بھی نماز پڑھی جا رہی پر نوجوانوں فرق نہ ہے او نماز پڑھ کے ظلم کری جا رہے اے نماز پڑھ کے صبر کری جا رہے او نمازہ بھی پڑھ دینے ظلم بھی کری جا رہے اے نمازہ بھی پڑھ دینے صبر کری جا رہے ہو سکتا یزیدیاں نو خیال آؤں اسی نماز پڑھنے اسی سچے ہیں اللہ دے قرآن نماز تے صبر دا کٹھیا ذکر فرمایا پر آخر تے فرمایا اِلَّا اللَّهَ مَعَ الصَّابِرِينَ اللہ نے فرمایا میں صبر والیاں دے نالا تاکہ یزیدیاں نو پتہ چل جائے اللہ نے مادیاں دے نال نہیں اللہ صبر کرنا والیاں دے نال او کڑے والے اللہ دے قرآن نے دسیا یزید کو لکھے جنا رہ جائیں رب کل بھی حسین دے نال رب اج بھی حسین دے نال کل بھی حسین دے نال تے رب اج بھی حسین دے نال اللہ فرما ان اللہ مع الصابرین تھوڑا ہو رہا اولا بولو باہر آواز نہیں جانی چاہیے اے بیلی گھروں صلاح کر کے ہوندے نا کہ جب آسی صاحب تیل لالن آج میں نہیں بولنا بغیر صلاح والے بولو سبحان اللہ اپنا تے نال دے دہاتے چکے بولو سبحان اللہ بھائی زندہ بندے دی نشانی ہو دی تھوڑی بہتی حرکت کر دے
ہاتھ چوک کے بولو مینوں پتہ لگے جو دیاں جاگ دیں چھ بیٹھا سبحان اللہ اللہ فرما ان اللہ مع الصابرین اللہ نے انہی آنکھیں میں نمازیاں دے نال نہ جے نمازیاں دے نال یزید بھی کہہ سکتا سی نماز تے ماں بھی پڑھنا پر او نماز پڑھ کے ظلم کر دے آئے ان نماز پڑھ کے دا ظلم سہ کے صبر کری جا رہے اللہ دے قرآن نے فرما ان اللہ مع الصابرین میں حسین دے نال تیرے صبر تو صدقے جاما اللہ دے قرآن نے فیصلہ کر دیتا کہ کربلا دے میدان جو دو لشکر نے کلمہ تمہیں پڑھ دینے نماز تمہیں پڑھ دینے مگر سچا حسین دا لشکر ہے کیونکہ ظلم سہ کے صبر پہ کر دائے پہ اللہ صبر والے دے نالے اس بات یا جی بول کے کہندے دشتے بلا کو عرش کا زینہ بنا دیا دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا اور ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو تو نے حسین مرنے کو جینا بنا دیا جینا بنا دیا یزیدی سمجھ گئے مر گئے جو انہیں نیدے دنوں کے قرآن پڑھ کے کہ زندہ جے بھائی توفیق والا بولے نا سبحان اللہ کیونکہ آکھے اسلام میں تینوں نہیں مرن دے مانگا تینوں خون دی آبیاری کر کے انج دا زندہ کر جاواں گا قیامت تک لکھاں یزید دے پتر آجان تینوں کو مار نہ سکے گا اسلام نے آکھا جے تو اپنا خون دے کے منوں نہیں مرن دے لگا پھر حسین تیرا میرا وعدہ رہا میں قیامت تک مرن تینوں بھی نہیں دے وہاں گا میں بھی قیامت تک تینوں نہیں مرن دے وہاں گا تو نے حسین مرنے کو جینا بنا دیا رب کعبہ دی قسم ہے حسین دی موت ویکھ کے اونج مرن دل کر رہا ہے اسی موت کہ جدے بات حیات ہی حیات ہے حیات ہی حیات ہے تو نے حسین مرنے کو جینا بنا دیا جوانوں اگر میں تو ہنو سے حسین علی مقام دے فضائل عرض کران تے وقت درکار ہے مگر چونکہ وقت دی بھی قلت ہے میں نے حکم بھی یہ بے بس شہادت والے پہلے پانا ہے اس حسین دی مہور کی عظمت اس نامہ جدہ جدو بھی ساؤن نو دل کر دے شہزادی کونین سیدہ زہرہ دی گود جو سو جاتا ہے کہ او دا جدو بھی کھیڑن نو دل کر دے محمد عربی دے موڑیاں تے چڑھ جاتا ہے او مصطفیٰ دے موڑیاں تے چڑھ جاتا ہے علماء تشریف فرمانے 2 یا 3 محرم الحرام نو امام علی مقام دا لشکر کربلا دے میدان نے چاہ گیا ادھر ابن سعد نے آ کے ڈیرے لگا لے ادھر بھی لشکر ہے ادھر بھی لشکر ہے 2 محرم تو لے کے 7 محرم تک مذاکرات ہوندے رہے امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے اپنے مطالبات پیش فرمائے کہ میں نے یزید نال ملاقات کروں گے یا اس طرح کرو کہ میں نے مدینہ شریف واپس چلے جاواں دے امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے فرما کیا اس طرح کرو میں نے کوفہ جان دیو ابن سعد ایک کوئی مطالبہ سی کہ کربلا دے میدان چ کھلو کہ حسین اتھے یزید دی بیعت کر اگر نہیں کرنی تو پھر جنگ واسطے تیار ہو جا امام حسین نے فرمایا ظالمہ میں جنگ کرن نہیں آیا جنگ کرن واسطے جائیے تو 6 مہینے دا پتر نال نہیں لکھے جائے تھا جنگ کرن واسطے جائیے تو پردہ دار بیبیاں گھر دیاں نال نہیں لکھے جائے دیاں فرمایا میں جنگ کرن گھروں آئے نہیں جی جنگ کرن آؤں تے پتر شیر داواں کدی جدو سی حسین دے سامنے کھلو جاتا فرمایا میں جنگ کرن آئے نہیں پر یزید نے امام علی مقام رضی اللہ تعالی عنہ نو مجبور کر دیتا جنگ کرن
ورنہ جنگ آپ دا فیصلہ نہیں سی. وہ امن دا پیغمبر سی, وہ امن دا پیغام لے کے آیا سی, وہ امن والے رسول دا دوترا سی. 7 محرم الحرام تک مذاکرات چل دے رہے. 7 محرم الحرام نو یزید دا پیغام آیا کہ نہر فرات تے قید و بند دیاں ساریاں صعوبتاں بھی برداشت کراؤ, پانی بند کر دیو, پہرے بٹھا دیو. 7 محرم الحرام تو پانی بند کر دیتا کہ جڑا امام حسین دے خیمے جو پانی سی ختم ہو گیا. 7 محرم الحرام تو لے کے 10 محرم الحرام تک چھوٹیاں چھوٹیاں جھڑپاں ہوندیاں رہیاں. شہزادہ علی اکبر تے کدے حضرت عباس علمدار تے کدے حضرت قاسم ورگے نوجوان پانی لین جاندے نے, چھوٹی موٹی یزیدیاں نہ جھڑپ ہو جاندی, پانی خیمے چ نہیں آ رہا. یزید دا خیال سی کہ جدو حسین دے بچے پیاس نہ تڑپن تے بچہ تڑپے تے ماں پہ آپ تڑپ جاندے. یزید دا خیال سی حسین دی اولاد نو تنگ کرو, حسین مجبور ہو کے میری بیعت کرے گا. پرواہ حسین تیرے حوصلے تو صدقے جاواں, آکھیا پتر قربان کر دیواں گا کہ نانے دے ہاتھاں چ ہاتھ دیتا, کسے پلیت دے ہاتھے چ ہاتھ نہیں دینا, ادھر ہاتھاں دا وضو نہ ٹوٹ جاوے. یزید دے ہاتھاں چ ہاتھ نہیں دینا, پانی بند کر دیتا گیا. انہاں دے جانور تے گھوڑے پانی پی رہے تھے, انہاں دا بچہ بھی پانی نہیں پی سکتا. پر علامہ صاحب کائنات دے مؤرخ نے عجیب تاریخ لکھی. وہ پانی پی رہے, یہ پیاسے, پر پانی پین والے مر گئے, پیاسے اج بھی زندہ. پانی پین والے مر گئے, پیاسے اج بھی زندہ. 9 محرم الحرام دی رات ہے. امام ابن کثیر رحمت اللہ علیہ البدایہ والنہایہ فرماتے ہیں کہ امام علی مقام اپنے خیمے دے باہر بیٹھ کے اپنی تلوار پہ صاف کر دینا لے, عربی دے شعر پہ پڑھ دے. عربی دے اشعار چ آپ پہ فرماتے ہیں جاری دنیا کدے کسے نال وفا نہیں کی تھی, جنہیں تیرے نال یاری لئی او دے نال ہی دگا کیتا. تے آپ اپنے عربی دے اشعار چ فرما رہے ہیں جانی دنیا میں حسین تنوں چھڈ کے ٹر چلے آؤں. اس ویلے امام علی مقام جدو تلوار پہ صاف کر دینے تو سیدہ زینب اپنی چادر تے پلو نلوین و ہوا پہ دے گئے. وفادار بہن امامی حسین رضی اللہ تعالیٰ نے تلوار صاف کر کے نہ تے اس طرح کر کے اپنی تلوار نے ٹیک لگا کے بیٹھے, اس طرح جھٹکا لگ گیا. زینب نے موٹے تے ہاتھ رکھا, فرما دیا جڑی ماں دا تو لالے او دے ویڑے چی میں کھیڑ دی رہی تو تینوں تیری ماں دی قسم سونے میں نے سچی دس ہویا کیا. امام علی مقام دی اکھا چتھرو آگے تو لوگ فرمایا تلوار دینا ٹیک لگا کے بیٹھا سا باجی, اچانک میری اکھ لگ گئی تے میں بیکھیا میرا سر میرے نانے دی گودے چھے, میں نے ہونا نانے دی زیارت ہوئی. تے کونہ دے باری نے فرمایا حسین تیاری کر لے, جڑے ویلے دیا میں بشارتاں دیتا رہا. اج تو 50 سال پہلے جڑی شہادت یا تیریاں بشارتاں میں دیتیاں ویلا آ گئی. پترہ جتر بھی جاویں ان اللہ مع صابرین دا ورد کردہ جاویں. کائنات نے تیتھو صبر سکھنا, اے صابرین دے امام صبر کر جاویں. پترہ کل حوض کوثر دے آمین رج رج کے تینوں حوض کوثر دے پیالے پلاواں گا. صبر کری, اج میری لاج رکھ کے آمین. سیدہ زینب دیاں تے چیخاں نکل گئیں تے ویر نو سینے لا کے فرما دیا نے اج آخری رات ہے. جی دی توجہ بولے سبحان اللہ. وی اج آخری رات ہے. فرمایا ہاں زینب اج آخری رات ہے. قاری صاحب سیدہ زینب نے امام علی مقام دا دامن پکڑ لے آؤ, فرما دیا جی اج آخری رات ہے, آ جاؤ خیمے دی نکر چ بیٹھ جائیے, اج دکھاں سکھاں دیاں کر لئیے, اج دی رات میں رج کے ویر ویکھ لواں. سیدہ زینب نے حسین سامنے بٹھا لیا, ساری رات بہن ویر دا چہرہ ویکھدی رہی, مٹھیاں مٹھیاں گلاں تو ویر تے بہن کر دے رہے.
بچپن دیاں گلاں کردے نے کدے ماں دیاں گلاں کردے نے کدے اپنے باپ مولا علی دیاں گلاں کردے نے کدے نانے دیاں گلاں کردے نے کدے دوویں بہن تے ویر اپنے بھائی حسن دیاں گلاں کردے نے کدے مدینے دیاں گلیاں دیاں گلاں کردے نے جیوں جو رات گزردی جا رہی سیدہ زینب دا کلیجہ کمبدا ہے نوجوانوں رات گزر گئی جڑے ویلے فجر دی پو پھٹ گئی سیدہ زینب نے آسمان والے ویکھیا تے رو کے فرما دیا نے شالا رات محرم والی اس بریاں دی تھی وے رات مکینا دن چڑھے اج میرا ویر جدانا پیوے سیدہ زینب رو کے کہہ دیا جا رات نہ مکے اج آخری رات ویر دی اس بہن دا حوصلہ بیخ جنہوں پتہ لگ جائے جو میرے ویر دی آخری رات ہے نوجوانوں ساری رات اہل بیت اطہار دے نوجوان تے بچے ساریاں اطرت رسول دی رسول اللہ دیاں بہو تے بیٹیاں ساری رات قرآن دی تلاوت کر دیا رہیاں جدو پانی دی یاد ہوں دی ہے نا تے پھر صبر دے امام بول کے فرما دے تو پانی بند کر دیتا کھانا بند کر دیتا اساں بھی روزہ رکھ لے تو ظلم کمائی جا سی ثواب کمائی جانے ہیں اساں بھی روزہ رکھ لے آئے تو آواز آئی علی اکبر میرے واسطے 3 دن بھوکا رہ جا علی اصغر میرے واسطے 3 دن پیاسا رہ جا کہ قیامت تک تیرے نا دیا لنگر دیا دیگا نہ پکواما تے تیرے نا دے میں پانی دیا سبیلہ نہ لواما تے بنو حسین دا رب کون آکھے گا ایسے انتظام کرا دے مانگا نوجوانوں فجر دی پو پھٹ گئی فجر دی اذان دا ویلا شہزادے علی اکبر نے ریت دے ٹبے تے کھلو کے فجر دی اذان پڑھی اج کو قاری قرآن اذان پڑھے تے لطف آ جاوے جدو علی اکبر شہزادے اذان پڑھی رب کعبہ دی قسم حوراں دے کلیجے کھپ گئے وہ ایسا قرآن دا قاری کہ جڑا مدینہ طیبہ چ اپنی دادی فاطمہ دے حجرے چ بیٹھ کے جدو قرآن دی تلاوت کردا ہے او دی تلاوت سنن والے دے مدینے دی گلیاں چ میلے لگ جاندے ہیں علی اکبر نے کربلا دے میدان ریت ٹبے تھے کھلو کے فجر دی اذان پڑھی امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے فجر دی نماز پڑھائی نماز فجر پڑھا کے میرے امام نے فرمایا علی اکبر بیٹا جی بابا فرمایا تو میری فوج دا سپہ سالار ہے پترا جڑے سپہ سالار ہوندے نے میدان جنگ دا جائزہ بھی لیندے نے فجر دی نماز دے بعد اج نکا نکا اندھیرا امام حسین نے فرمایا جا بیٹا تو میری فوج دا سپہ سالار ہیں تو ذرا میدان جہاد دا جائزہ تے لے کے آؤ شہزادہ علی اکبر گھوڑے تے بیٹھ کے میدان کربلا والے آئے تھوڑی دیر دے بعد علی اکبر شہزادہ واپس آیا آگے امام حسین جپا مار لے آؤ اس درد نال روئے میرے امام دیاں کچھ بھی اتھرو آ گئے فرمایا اکبر پترا رونا کیوں ہے میں تے تینوں میدان جہاد دا جائزہ لینے بھیجی آئے اکبر نے سینے لگے عرض کی تھی بابا جڑے ویلے میں میدان کربلا وچ گیا میں ویکھیا ایک مائی وڈیری ہے انہیں چٹے رنگ دی چادر لئی ہے اپنی چادر نال کربلا دی ریت صاف کر دی ہے میں قریب جا کے پوچھا اماں کون ہے او مائی نالے روئی جاندی ہے نالے کربلا دی ریت صاف کر دی ہے بابا مائی اس درد نال روئی او دا رونا سن کے میں بھی رو رہا میرے امام سن کے رو پہ فرمایا اکبر پتہ ہی مائی کون ہے عرض کی تھی بابا منو نہیں خبر فرمایا پترا او تیری دادی فاطمہ ہے او حسین دی امی فاطمہ ہے عرض کی تھی بابا دادی کیوں آئین فرمایا پترا
جدو مدینے اٹھ رہا سا میں اپنی ماں دی قبر تے ڈگ پیا تے ماں دی قبر سے آواز آئی پترا روئی نہ جدو کربلا دے میدان اندر زخم کھا کے تیر تے بلبے کھا کے جدو گھوڑے تو زمین والے آویں گا میں ماں وعدہ کرنی وے پترا زمین تے نہیں ڈگن دے گی وے تھلے فاطمہ دی جھولی ہوئے گی فرمایا پترا میری ماں اج کربلا آئی ہے سویرے میرے پوتریاں تے توتریاں میرے پترا نے زخمی ہو کے ڈگنا ہے کربلا دے روڑے چن جاواں کو پتھر میرے حسین دے زخمہ چنا چھپ جائے واہ تیریاں وفاداریاں تو صدقے جاواں تے میاں دا فرما دینے ماں والے اے ماں دے کھلے اسے فریاد لے جان دے پر مویا ماں والے رو رو اے آپے چھپے کر جان دے 10 محرم دی فجر دا آغاز ہی ہے جو گیا اللہ کریم نے قرآن مجید فرمایا میں 5 امتحان ہر انسان تو لواں گا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ فرمایا خوف دا بھوک دا مال وچ گھاٹے دا جان دا تے اولاد دا پرچہ اور اللہ نے یہ 5 امتحان کسی انسان تے کدے کٹھیاں نازل نہیں فرمائی پرواہ حسین تیری عظمت تو قربان تیرے حوصلے تو صدقے تیرے صبر تو قربان جاواں نوجوانوں 10 محرم دی فجر ویلے یہ 5 امتحان حسین تے کٹھے آ گئے حسین تے فجر دی نماز ویلے 5 امتحان آئے انہیں 10 محرم دی عصر دی نماز نہیں ہون دیتی سارے حل کر کے وکھا دے سارے حل کر کے فجر ویلے آ رہے تھے عصر نہیں ہون دیتی گرامی قدر حضرات 10 محرم الحرام کے دہاڑے پھر کربلا دا میدان سجیا اپنے بھی جا رہے تھے بیگانے بھی جا رہے میرے امام نے حضرت ہور ورگا غلام بھیجیا وہ دی لاش بھی آپ چک کے لے آئے وہاں بن عبداللہ کلبی ورگا غلام بھی بھیجیا تو دی لاش نو بھی آپ چک کے لے آئے پھر حضرت حبیب ابن مظاہر ورگا میرے حسین دا بچپن دا یار وہ جڑا مدینے دی گلیاں جو حسین دے پیچھے پیچھے ٹر دے تھے جتھے حسین دے قدم رکھ کے آپ چک دینے اس جگہ دے بوسے لیندہ حبیب ابن مظاہر ورگا بچپن دا حسین دا یار بھی دیا لاش آپ چک کے لے آئے اس حسین دا میں کی حوصلہ بیان کران جنہیں 34 سال دے عباس ورگے ویر دا ایک بازو اتھے ملے تھے ایک او تھے جڑا کربلا دے میدان وچ ویراں دے بازو تے پتراں دیاں موٹیاں پہ اکٹھیاں کردا 56 سال 5 مہینے تے 5 دن عمر مبارک سی امام حسین دی کربلا دے میدان اندر پر رب کعبہ دی قسم ہے جدوں کربلا وچ لاشاں ود دیاں جا رہیاں میرے حسین دا صبر بھی وددا جا رہا ان اللہ مع الصابرین میرے حسین دا صبر بھی وددا جا رہا امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے جدو علی اصغر نو دفنایا نا تے 6 مہینے دے پتر نو قبر وچ رکھ کے میرے امام نے اٹھ کے جھولی جھاڑی تے آسمان ول ویکھ کے کہنے لگے ربا تیرے قرآن دا وعدہ ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا تیرے قرآن نے فرمایا جدی امانت ہوے اونوں دے دیا کرو ربا اکبر تیری امانت سی اصغر تیری امانت سی عباس تیری امانت سی تے قاسم تیری امانت سی یہ ساری تیری ہی امانتاں سن میں تیرے سپرد کر دیتی ہوں تیرے سپرد کر دیتی ہوں تے آسمان ول ویکھ کے عرض کیتی قاسم و عباس دیکھے وین سید ہاریا قاسم و عباس دیکھے
سید ہاریا تیرا دتا تینوں دتا تیرے اتوں واریا تیرا دتا تینوں ہی دتا تیرے اتوں واریا اکھے لے تیریاں مانتا میں تیرے سپرد کر جا رہا تے مدینے وال منہ ویکھ کر کے نہ تے عرض کیتی لانا نہ وعدے پورے ہو گئے سونیا تو مدینے چ حسین تو ایک پتر قربان کیتا سی کربلا وچ حسین نے تیرے تو ساری قربان کر دتے اپنے علی اصغر 6 مہینے تے پتر دی قبر بنا کے میرے امام علی مقام دے خیمے وچ آئے تے آپ نے خیمے دے وچ ویکھیا کوئی مرد سوائے حضرت امام زین العابدین تو نظر نہ آئے پتر نو بے ہوش 3 دن گزر گئے نے پانی دی پیاس بخار دی شدت غشی دے دورے بار بار امام علی مقام نے دیکھے ہن کوئی نہیں رہا بارو باری سارے ٹر گئے ہن وار حسین دا آیا اپنے خیمے چاہ کے میرے امام علی مقام نے جدو نانے دی دستار سر تے رکھی نا انج لگے پہ جی میں آمنہ دے حجرے تو شب اسرا دا دولا معراج کرن چلے ہے شب اسرا دا دولا معراج کرن چلے ہے ہاتھ چنیدہ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا پکڑیا تلوار جدو ذوالفقار حیدری پکڑی نا آپ نے اپنی کمر تے پٹکا امام حسن رضی اللہ تعالی عنہ دا بندیا سیدہ زینب وفادار بہن قریب آکے فرما دیا نے ویرہ ترہ ٹھہر جا ایک امانت تیری ماں بھی سنبھال کے رکھ دیا پرانے جی صندوق کے چٹے رنگ دی پرانی جی چادر کٹ کے نہ لیا کے بہن نے ویر دے موڑے تے رکھ دے امام حسین نے فرمائے باجی یہ چادر کے لیا رو کے فرما دیا نے جاندی وری اماں فاطمہ دے کے گئی سی تے ماں نے آکھیا سی دیئے جدو نانے دی دستار سے تے تیرا ویر رکھے تے پٹکا حسن دا نیزہ امیر حمدہ تے تلوار حیدر دی ہوئے تے موڑیاں تے چادر اس ویلے کربلا دے دولے دے موڑیاں تے فاطمہ دا حصہ رکھ دے ہوئی میرا بھی کربلا چے حصہ پہ جائے امام علی مقام جدو سج سجا کے کربلا والٹور لگے تصور تے کرو نوجوانوں اور جدے سامنے 71 لاشاں دے ڈھیر لگے ہون کونا لاشاں چو دے ویران دیا بھی ہون او دے بتیجیاں دیا بھی ہون او دے بھانجیاں دیا بھی ہون تے علی اکبر ورگے جوان پتر دی لاش بھی ہوئے اس حسین دا حوصلہ دے بیخ اس صبح دا رویا امام علی مقام پردیس بھی ہے 3 دن دی پیاس بھی ہے بھوک بھی ہے تے دکھ بھی ہے پرواہ حسین تیرے صبر تو قربان جاواں امام علی مقام نے ٹرن لگیا سیدہ زینب دے سر دے ہاتھ رکھیا زینب دی چیخ نکل گئی فرماندیاں بے بیرا جدو ویر بہنا دے سرہ دے ہاتھ رکھ دین بہنا دے کلے جے ٹھنڈ پہ جاندی آؤ آج کیویں دا ہاتھ رکھے آئی بے بیرا میرا کلے جا نکل چلے آئی بے بیرا تیرے پیار جو جدائی پہ نظر ہوندی آؤ میرے امام نے فرمایا بہنا بولیا چلیا معاف کریا جے تیرا ویر حسین ٹر چلے آئی میرے امام دیاں کمچے اتھرو آگے زینب پیر دے سینے لگ گئیاں فرما دیاں بے بیرا عباس دی لاش چک کے لے کے آیا ہے وے میں تینوں روندیاں نہیں ویکھیا قاسم دی لاش چکیا تے میں تینوں روندیاں نہیں ویکھیا اکبر دی لاش چک کے لے کے آیا ہے میں تینوں روندیاں نہیں ویکھیا اصغر نو دفن کیتا میں تینوں روندیاں نہیں ویکھیا بے بیرا رویا کیوں ہے امام دی آنکھا جے تھرواؤں دی لڑی لگ گئی فرما دے لیں بی بی جدو یہ باس ٹریا انہوں کیاں دے کے میں ٹور دا رہا ہوں قاسم دیواری آئی تھاپڑے دے کے میں ٹور دا رہا ہوں جدو یہ اکبر دی قاسم دیواری آئی انہوں نے تھپکیاں میں دین دا رہا ہوں اج رونا ہوں میری واری آئی ہے
اج تھپکی دین والا کوئی نہیں اج مینوں نانے دیاں یاداں آئیاں نے اج کدے میری ماں زہرا ہوندی اج کدے میرے بابا علی ہوندے اج کو میرا دکھ ونڈاون والا آ جاندا نوجوانوں اج کسے دے گھر ایک میت ہووے سارا پنڈ افسوس کرنے آندا ہے او دے بیڑے چ 71 لاشاں نے او دے نال افسوس کرنا والا بھی کوئی نہیں او دے پتراں دے جنازے نوں کندے دین والا بھی کوئی نہیں میرے امام دیاں کٹیاں رویا گئے زینب نے ویر دی کنڈ تے ہاتھ رکھیا فرما دیاں میں جاندی واری رویں نہ تے تیری کنڈ تے میں ہاتھ رکھنی تے تینوں علی دی بیٹی تھپکی دیندی ہے میں تینوں تھاپڑیاں دے کے ٹورا بے ویرا اے تیری بہن دا ہاتھ نہیں اے تیری ماں زہرا دا ہاتھ ہے بے ویرا میں تھپکیاں دینی بے تینوں میں حوصلے دینی نوجوانوں میتیں ہوئے عورتاں بہن پاندیاں نے واہ علی دی بیٹی تیری عظمت صدقے جاواں ہاتھ کنڈ دے رکھ کے فرماندیاں ویراؤ تیری تے نسل بھی جاری رہے گی میں تے اپنی نسل کربلا چھڑ چلیاں بے ویراؤ تو اپنی اولاد نبی دے دین تو قربان کیتی ہے میں تے پتر تیرے تو قربان کر کے چلیاں فرما دیاں بے ویراؤ تیری نسل جاری رہے گی میں تے اپنی نسل مکاؤ چلیاں قیامت تک تے تیری اولاد مینوں ماں کہہ لوے تے تیرے اولاد سیدہ بھی مہربانیاں نوجوانوں کربلا دا میدان ہے جتھے زین العابدین ورگے بھی بے ہوش ہو گئے ایک کوئی علی دی بیٹی زینب ہے حسین دی بہن زینب ہے ادھر شہادتاں دیاں رہیاں او شہادتاں تے سجدے پہ کر دی ہے او نمازاں پڑھی جا رہی ہے حسین تھپکیاں دے رہی جدے پتراں دیاں لاشاں کول پیاں نے او ویر نو تھپڑیاں دیندی ہے بے ویرا روئی نہ تینوں میں ٹوراں گی سیدہ زینب نے ویر دا دامن پکڑے آؤ سینے لگے فرما دیاں ویرا حوصلے نال جاؤ میرے امام نے بہن نو سینے نال لایا فرمایا نہیں بہن زینب یاد رکھی فاطمہ دی بیٹی ہے جدے پوپے آکے جبریل کھڑا رہے آؤ میرے آقا فرمایا جبریل اندر آ جاؤ عرض کرتا کملی والے آکے میں آواں تیری بیٹی دا دروازہ ہے فرمایا تم فرشتہ آ جاؤ عرض کی دی کملی والے آؤ فرشتہ ہونا ہے اپنی جگہ ہے فاطمہ دا حیاء ہے اپنی جگہ فاطمہ دا حیاء ہے اپنی جگہ فاطمہ دا حیاء اپنی جگہ فرمایا بی بیوں سے ماں بھی کی ہے یہ دیکھو رب دے فرشتے بھی حیاء کر دینا میں ٹور چلے ہوں تو دنیا دار دنیا تو گھرو جاوے پردیس ہے چھتے گھر والے نو دوستاں تے رشتہ داراں تے گوانڈیاں دے سپرد کر کے جانا میں نے پتا ہے میں اپنے گھر والے نو دشمناں دے سپرد کر کے چلے ہوں پر میں ٹور جاواں تے چادر دی حفاظت کری اپنے دوپٹے نو سر تو اترن نہ دے بھی زینب اپنے حیات پردے دی حفاظت کر دیا سیدہ زینب دے سینے لگے فرماندیاں ویراؤ یہ تو علی دا پتر ہے تھی میں بھی فاطمہ دیاں میں ویرا بڑے حوصلے نال جاؤ میں فاطمہ دی بیٹی آؤں ویرا منو زمانہ یاد ہے جدو میں نکی جی قرآن پڑھ دی جاؤں تے قرآن پڑھ دیا ڈی مگنے ہو جانا میرے سر تو دوپٹا ڈگ پیندا سی میری ماں نے آگے دوپٹا سر دے دینا تے فرمانا نہیں دینا پاویں نکی ہیں پاویں گھر میں جو مرد کوئی نہیں پر یہ سر ننگا نہیں ہونا چاہیے ہاتھ جوڑ کے زینب نے کہنا ہے اماں مینوں قرآن پڑھ دیا یاد ہی کچھ نہیں رہندا جدو قرآن پڑھنیاں انج لگ دے رب نال گلاں پئی کرنی میں
اپنے رب نال گلاں پہ کرنیاں عرض کردیاں ویراؤ مینوں اپنی ماں دیاں تربیتاں یاد نے میرے ماں بہن نال گلاں پہ کردے نے آخری گل بات ہے امام نے فرمایا زینب پردے دا خیال رکھی فرما دیا بے بھی راجاؤ تو جاندی بار میدے دی نوک دے چڑھ کے قرآن پڑھ جاؤ تے میں بھی انجدہ پردہ کر جاؤں گی زمانے دی تاریخ لکھی جاؤے گی لوگ کہنے گے حسین ورگا شہید کوئی نہیں تے زینب ورگی ہمشیر کوئی زمانہ تیری شہادت دے خطبے پڑے گا تے زینب دے پردے دے خطبے پڑے گا رب کعبہ دی قسم پھروں نے کہ جدا پردہ کیتا اے جدا پردہ کیتا امام زین العابدین فرماتے نے مدینے تو کافلہ ٹویا تے مکے تو کربلا تو کوفے دیاں گلیاں تے دمشق دیاں گلیاں تو لے کے مڑ مدینے تک فرماتے نے رب کعبہ دی قسم میں اپنی ماں تے اپنی پھپھو زینب دی ایک تہجد دی نماز بھی چھپ دی نہیں ویکھی انہیں سجدے کر کے رب نو راضی رکھیا اپنی بہن نو ملے امام علی مقام حضرت بی بی شہر بانو کو لائے فرمایا میری بیوی ہے میرے بچیاں دی اولاد ہے اور میری بیوی دے نال نال تو ایران دے بادشاہ دی بیٹی بھی ہے ایران دے شہنشاہ دی بیٹی ہے شہر بانو اتھے جنگ دا میدان پتر پہ قربان ہوں دے آخری ویلے میں تینوں اجازت دینا چلی جا ایران واپس تو بادشاہاں دی بیٹی اتھے جانگے پتر قربان ہو رہے اپنا پتر زین العابدین لے کے چاہے تے مدینے ٹر جاؤں تے چاہے تے ایران چلی جاؤں سیدہ شہر بانو جاندی باری ہاتھ جوڑے تے عرض کی تھی سونے ہن آخری ویلے میں قدمہ تو جدا نہ کرے آجے تیری ظلف دے کنڈل تو پتر قربان کر دے عرض کر دیا نے سونیا میں شہنشاواں دیتی اب زمانے چ بڑیاں جنگاں ویکھیاں رب کعبہ دی قسمیں بڑے بڑے حوصلے والے دے میں پیتے پانی ہوندے تے ٹھنڈے ہوندے ویکھے اب تیرے حوصلے تو قربان جاواں محمد دے ادوتریا تیرے حوصلے تو قربان جاواں ایڈے حوصلے والا سپاہ سالار زندگی چ ماں نہیں ویکھیا شہر بانو ہاتھ جوڑ کے کہہ لگی ہیں سونیا میں نو قدمہ تو جدا نہ کری قیامت نے تیری ماں فاطمہ نے چہرہ بھی بکھانا امام علی مقام سارے مل دے ملان دے جدو اپنے پتر حضرت امام زین العابدین وہ جدو تو حسین دی تے محمد دی نسل لے جاری ہونا سی بے ہوش پتر بخار نہ 3 دن دا پیاسا امام علی مقام آکے نہ تے بیٹھ کے تے پتر دے سینے تے لیٹ گئے متھا چومیا زین العابدین دا اچانک زین العابدین تھوڑی جی اکھ کھلی تے بابا دا چہرہ ویکھ کر کہتی بابا کتنے چلے ہو تو رو کے فرماتے نے پترا اتھے چلے ہیں جتھے میرا قبر ٹر گیا میرا ویر عباس گیا تو میرا بھتیجا قاسم ٹر گیا ماں بھی ٹر چلے رابی لکھتا ہے امام زین العابدین 4 پائے اٹھ کے دوڑ لا دیتی 3 دن دا بخار نال بے ہوش ہے آج جڑے ویلے اٹھ کے دوڑے خیمے دے دروازے چ جاؤ کے ڈگ پے امام نے جوان پتر نو چکیا لے آ کے لٹا کے فرمایا لیٹ جا کدھر چلے آئے عرض کی تھی بابا میں بھی کربلا ہو جانا ہے فرمایا پترا بیمار ہے پردیسی تے پیاسا لیٹ جاؤ عرض کی تھی بابا سارے ٹر گئے نے میں جا رہ کے کی کرنا ہے فرمایا پترا تیری واری کوئی نہیں عرض کی تھی بابا قیامت دیاڑا آوے گا عباس چاچے نے اپنے بادو وکھا لینے قاسم نے اپنی پسلیاں ٹوٹیاں وکھا لینی حضرت امام علی اکبر ویر نے اپنے سینے دے پھٹ وکھا لینے انہوں محمد نے اپنے بچپن دے گھوڑے توڑے وکھا لینے میں دادی نو کیڑا منہ بھی کھاواں گا امام نے پتر سینے نل لایا فرمایا پترا ٹھہر جاؤ میں تیری بھی جگیر چھٹی جا رہے ہوں بابا میری کی جگیر ہے فرمایا پترا میں ٹر چلے ہوں جدو میری سواری خالی آئی میری نکی جی بیٹی سکینہ نے رونا آئی
انہیں بابا بابا کرنا آئی، میری بہن زینب نے رونا آئی، شہر بانو تیری ماں نے رونا آئی، پترا جدو میری سواری خالی آوے میری روندی سکینہ نو سینے لا لئی، تیرا کربلا دا حق ادا ہو جائے گا، پترا بہن رون نہ دیوی، اپنی بہن نال پیار کرنا آئی، فرمایا زین العابدین پتراؤ میں تے ٹر چلے آواں، جدو قیامت دیا جایا وے کوئی تیران دے نشان بکھاوے، کوئی تلواران دے نشان بکھاوے، کوئی نیزیاں دے نشان بکھاوے، پترا تیرے پیران چ زنجیران پہ جانیاں تو قیدی بن جانا ہے، او تیران دے نشان بکھان گے تو قیامت نو زنجیران دے نشان بکھان گے، والے نو زنجیران دے نشان بکھان گے۔ امام زین العابدین میرے امام نے فرمایا ادھر آ میرے سینے لگتے میری زبان چوس لے، زین العابدین نے زبان چوسی، فرمایا لے پترا محمد دی زبان چوس کے نبوت دا میں فیض لیا سی، ہوں تو میری زبان چوس نہیں، قیامت تک ولی تیرے کلو فیض لیندے رہن گے، جڑا سینہ بسینہ فیض نبوت دا ٹریا آ رہے تو اج تو بعد تیرے کلو کائنات دے سارے ولی فیض لے من گئے، آخری ویلے پتر نو بھی ملے۔ امام علی مقام نے سارے نال جدو محبت تے پیار کر لینا میں جو نکلا لگے نا تے حضرت بی بی رباب رضی اللہ تعالی عنہ دی آواز حضور اج جایا جنا تو ہن ماں دا واسطہ تھا، امام نے مڑ کے ویکھیا تے سیدہ رباب عرض کر دیا نے لج پالا سونے ویکھ تیری چھوٹی جی سکینہ بے ہوش ہو گئی ہے، اپنی تیاں نال پیار کرنے والے امام علی مقام کی 7 سال دی بیٹی حضرت سیدہ سکینہ رضی اللہ تعالی عنہ، امام حسین نو حضرت سکینہ نال اتنا پیار سی کہ حضرت سکینہ حضرت امام علی مقام دے سینے تے سوندیاں سن۔ امام علی مقام دا قول بڑا مشہور ہے، آپ نے فرمایا سی جڑے ویڑے چ سکینہ تے او دی ماں رباب نظر نہ آوے اس ویڑے وچ آمد حسین دا جی نہیں کردا، لاڈاں دی پلی سید رباب عرض کر دیا نے لج پالا سکینہ نو جاندی واری ہوش کر آ جاؤ، امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے بیٹی نو سینے لا کے متھا چومیا، جم کی فرماد نے اٹھ نہیں سکینہ بابل ٹر چلے آئی، آخری واری بابل نو ویکھ لے ہن ساری عمر بابا بابا کرنا ہی تے بابا نظر نہیں آنا، سیدہ سکینہ دی اکھ تے نہ کھلی مگر یزیدیاں دی آواز حسین باہر آ، امام حسین نے اپنی بیٹی سکینہ دا متھا چوم کے تے اپنی بہن زینب دی گود وچ رکھ دیتی، آخری ویلے میرے امام جدو خیمے جو نکلے تے آخری جڑی وصیت فرمائی وہ اے سی میری سکینہ دا خیال رکھے، ایڈی لاڈاں دی پلی باپ دی، آخری ویلے کی فرما میری سکینہ دا خیال رکھے، آج جدو تسی صبح کام تے جاؤ نا تو آڈے نکے نکے بچے اپنے باپ دی اللہ تعالی جفا مار لیں گے، تو آڈے بچے نو پتا ہوں دے شام نو میرے ابے کچھ نہ کچھ لے کے آؤں ہے، انہوں پوچھے جنہوں پتا میرا بابا ٹر گیا نہیں ہونا کوئی نہیں، خودی بابل دے ٹر دیا کی حالت ہوئی ہوگی، میں لاہور دے ایئرپورٹ تے ویکھیا جوان بچی بھی ہوش میں پوچھا کی ہویا تو لوگ کہنے لگے دا ابا سعودی عرب ٹر گیا، چیخ مار کے بے ہوش ہوئی، انہوں تے پتا سی 2 سال بعد میرے پیو آ جانا، خودی اے حالت تے جنہوں پتا ہوئے میرے بابے ہونا ہی نہیں، اس سکینہ بچی دا کی پردیسہ جہاد ہویا ہوئے گا، امام اہل مقام جا دیوار اپنی بیٹی دا متھا چم کے ٹرے تے اکھا چفرو، سید زینب ٹر دی ویر دے کول آ گئی، فرما دیا نے ہاتھ رکھ کے نہ کھڑتے، فرما دیا نے جاندی واری رویا کہ ہوئے تینوں ماں دی قسم میں سچی دس کے، امام علی مقام دی اکھا چترو فرمایا سارے نو گھوڑے دیاں واگا میں پھڑ کے ٹوریا، حسین دی واری آئی تے میں نے ٹورن والا بھی کوئی میں سارے دے گھوڑے دے نال واگا پھڑ کے ٹور کے چھوڑ کے آیا، میری واری آئی تے خیمے چ کوئی جڑا مینوں ودیا کرے، امام علی مقام نے رو کے فرما جد معراج نبی نو ہوئی جبریل براق لے آ
چلے جبریل بلا کے لے آیا اج کوئی نہیں باقا پکڑن والا جدوں بار حسین دا آیا پھر خیمے وچوں اے نکلی زینب اس برقع منہ تے پایا پکڑ رکاب گھوڑے دی آنکھیں بلے چڑھ امڑی دیا جایا جاندی باری روئی نا میں تیری بہن زینب تینوں ودیا کرنی ہے امام نو گھوڑے تے بٹھا کے سیدہ زینب خیمے وچ آئی راوی لکھدا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے گھوڑے نو محمید لگائی گھوڑا نہیں ٹریا دوسری تیسری ایڑی ماری سواری نہ ٹری کہ سواری وال بیچ کے فرماتے نے میں پتہ تو صبح اللہ شاید چک کے تھک گئے تیرا میرا بلوادہ رہا میرے بعد تینوں کوئی لاش نہیں چکنی پڑے گی پیچھے قیمے چا مڑ کے بیخلا ہے ہی کوئی نہیں امام علی مقام نے جدو انہ فرمایا نا تو گھوڑے آسمان والویخ کے عرض کی تھی زبان دیتی یا ربا کہتے دو گھڑیاں بولن دی توفیق دے میں جاندی واری مصطفیٰ دے دو ترے نہ گلہ کرا سواری نے عرض کی تھی لج پالا اصحاب کہف دے قدمہ نہ لگا تو کتا وفادار ہو گیا سونے دیا دو ترے میں تے ساری امت تیرے قدمہ نہ لگا میری وفاداریت شک نہ کری امام حسین نے فرمایا ٹردہ نہیں گھوڑا موڑ موڑ خیمے وال پیچھے بیکھے کہتا لج پالا کی ٹورا جرہ ایک باری موڑ کے پیچھے تے بیکھے کلیجہ پھٹ جاندہ ہے امام نے جدو موڑ کے بیکھے نا تو سکینہ جنہوں بے ہوش پھوٹو دی گودے چھ رکھ گیا اس سکینہ نے خیمے دی اونٹ جنکے نکے ہاتھ جوڑے نے سکینہ پہ رو کے آخ دیئے وے گھوڑے آیا جنا جائیں وے میرا ویر اکبر گیا یا جے نہیں آیا میرا چاچا یا پاس گیا نہیں آیا میرا ویر قاسم گیا نہیں آیا وے میرے بابلوں نہ لے کے جائیں میں دیا جے رج کے ویکھے آئی نہیں میرے امام سواری تو تھلے آگئے اولادہ والے ہوں امام نے بیٹی لوں سینے نہ لایا فرمایا نہیں سکینہ ہج نہیں کریدہ سکینہ گھٹ گئے جب مار لیا تے روکے کہہ دیئے بابا پردیسہ بچ لیا کہ تیانا لیج نہیں کریدہ نکے نکے ہاتھ جوڑ کے کہہ دیئے بابا نہ ہو جاؤں بابا میں کتے سینے دے سویا کراؤں گی فرمایا سکینہ اپنی ماں نل سو لئی سکینہ کہہ دیئے بابا اما نال تے اصغر سوندا ہے فرمایا نیتی یہ مدینے دیا گلانے نی کربلا دے قانون بدل گئے نے ان تم نال سویا کریں گی اصغر قیامت تک میرے نال سوئے گا سیدہ سکینہ ہاتھ جوڑ لے عرض کر دیئے بابا کنو یا کھاں گی میں روئی میں نو چپ کون کرائے گا بابا میں مدینے کی دے نال جاوانگی روکے کہہ دیئے بابا نہ جاویں جنہ دھیاں دے باپ مر جاندے نے او تے ویراں کو لے آؤں دیاں نے میں کتے جاوانگی میرا ویر بھی کوئی نہیں امام نے بیٹی نو سینے لایا فرمایا نہیں سکینہ رونا میں پانی لے کے آؤنا گھٹ کے جپا مار کے کہہ دیئے بابا میں پانی نہیں پینا میں پانی بغیر رہ سکنی اپنے بابل بغیر نہیں رہ سکتی امام نو نکے نکے ہاتھ جوڑ کے پوچھ دیئے بابا جاندی واری ایک مسئلہ دسی جاؤ فرمایا بیٹی بول عرض کر دیئے بابا
جاندی واری دس جا یتیم کنوں آخدے نے امام نے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے عرض کر دیے بابا خیمے جی سارے پہ آخدے نے سکینہ یتیم چلی ہے امام سینے لایا فرمایا نہیں سکینہ نجی دا باپ مر گئے او بچہ یتیم دائی سکینہ جفا مار لیا عرض کر دیے بابا نہ ہو جاویں تیری سکینہ یتیم ہو جائے گی بابا میں مدینے بیکھے آئی جڑے بچے یتیم ہو جاندے نے او تے دیواران لگ کے روندے نے بابا یتیم نکراں جو بہ کے روندے نے بابا سکینہ نے یتیم نہ کری امام سینے لا کے رون لگ پہ ہورا دیاں چیخاں نکل گئیاں میرے امام نے فرمایا زینب بارے آؤ سکینہ نو خیمے چلے جاؤ کدرے فرشتیاں دے کلیجے نہ پھٹ جاؤں سیدہ زینب جدو کھچ کے سینے نہ للایا سکینہ رو کے کہن دیئے پھوپی اماں دو گڑیاں بابل ویخ لین دے تینو ویر نہیں لبنا مینو کدے بابل نظری نہیں آنا سیدہ زینب خیمے والے ٹریاں تے سکینہ رو کے کہن دیئے انشاءاللہ مرننا اے ویر کسے دے تے نہ ہون نمانیاں بینا جس بین داؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آخری ویلے اپنی سکینہ ورگے لاڈلی نبی روندہ چھڑ کے ٹر پہ گرامی قدر حضرات کربلا دے میدان چاہ کے امام علی مقام نے تاریخی خطبہ پڑھا فرما ظالموں میرے نل جنگ کرتے میں شہید کرنا یو ظالموں تو انہوں نہیں پتا میں اوہی حسین جڑا محمد دے موڈیا تے کھیڑ دا میں اوہی حسین جنہوں گڑتی چو مصطفیٰ دی زبان دے چوسے ملے تو ہمیں یاد نہیں میرے نانے فرماسی کہ میں جنت دے نوجوانہ دا سردار ہوں فرمایا میرے نا جنگ کر کے اجے بھی دوزخ نہ کماؤ ہون بھی ہٹ جاؤ سارے خون معاف کر دے واسا بردیا امام تے حوصلے دے امام تیرے صدقے جا فرمایا ہون بھی ہٹ جاؤ سارے پتران تے بھانجیاں بتیجیاں تے ویران تے غلامہ دے سارے خون معاف کر دے ابن سعد ظالم کہہ لگا حسین تقریر دا سنا جنگ کر علی دی کچھار دا شیر پھر گرجیا میرے امام تلوار دا کہ جدو گھسے نا انج یزیدیاں دیا گردنہ اڑدیاں نظر آ رہی ہیں جو خزاں وچ درختان دے پتے جھڑ گئے گاجر مولی تے فصل وانگ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ یزیدیاں نو کٹنے لگا ابن سعد میں کہ کہنے لگا وہ کوئی 3 دن دا پیاسا تے رکھا اور پھر بھی انج پیا لڑ دا جو علی پیا لڑ دا اج پتہ لگا شیران دے پتر شیریوں دے شیران دے پتر شیریوں دے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ بڑی دیر تک جنگ کر دے ابن سعد کہنے لگا قریب کوئی نہ جاوے کو دور تیر مارو ایک ظالم نے تیر ماریا تھی امام حسین دے متھے چ جا لگیا اکھا گیا اندھیرا آیا ادھر کان لا کے سنیا تو جمعہ دی اذان دی آواز دی آوے تیری عظمت تو صدقے قاری صاحب جدو گھوڑے تے سی تے تیر لگا تے اذان دی آواز آئی تے سونے نے گھوڑے تے قیام کر لیا چھکے نہ تے لوگ کہنے نہ ڈگن لگے پر رابی نے کہنا نہ ڈگے نہیں رکوع کر دے سب گھوڑے تے قیام اتر دیا رکوع ہوئے تے زمین تے آ کے سجدہ ہے زمین تے آ کے سجدہ ہے تیر پیشانی چ لگا تے میرے امام نے خیمے وال ویکھیا تے اکھے چترو آ گئے شمر قریب آ کے پوچھدا سویر دا رویا نہیں ہون کیوں رویا رو کے رجا فرمایا جیڑا بھی ڈگدا رہیا اونے مینوں آوازاں ماریاں
میں کنو آواز مارا پیچھے نظر کوئی نہیں آؤں جدو زمین والے آنے لگے راوی لکھ دائیں کہ چٹے رنگ دی چادر ظاہر ہوئی نالے آواز آئی آ جاوے میرے پردیسی پترا وے میں چک لواں وچ جولی شالا جان دوزخ وچ زارے جنہ لاش مٹی وچ رولی امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ نے تو کسے پوچھا کہ حضور امام حسین کربلا کتنے زخم لگے کسے آکے 72 کسے 82 کسے 103 کسے کچھ کہ آپ رو کے فرما دے چنگی گالے جنہ ہی کچھ بنیاد کی حضور دسو توڑے دادے نو کربلا کتنے زخم لگے سن امام موسیٰ کاظم رو کے فرما دے انہیں زخم لگے سن جنہیں قرآن دے حرف نے جتنے قرآن دے حرف نے ایک قرآن دے حرف دی اپنے خون الحسین نے تفسیر کر دیتی امام علی رضا رضی اللہ تعالیٰ عنہ تو کسے پوچھا سی حضور تو ہاڑے دادے نو کربلا وچ کھڑے تو زمین تے ہوندے کتنا ویلا لگے آپ نے فرمایا 9 دقیقہ 9 منٹ لگے امید کی حضور گھوڑے تو زمین تے ڈگ جاندے کہ منٹ نہیں لگدا 9 کیوں لگے امام علی رضا نے فرمایا 9 منٹ تک میرا دادا حسین نہ کربلا دی زمین تے سی نہ گھوڑے تے سی حضور کتنے سے فرمایا 9 منٹ تک یزیدی میرے حسین نے نیزے یا لوکاں تے چک کے پھر دے گئے سن امام حسین ایک نیزے تو دوسرے وال سٹدا دوسرا تیسرا چوتھے وال سٹدا جدو کربلا جو حسین دے جسم نال انج کردے ہون گے اس ویلے سکینہ تے ویکھ کے کی بیت دی ہوے گی اس ویلے سیدہ زینب کیویں روندی ہون گیاں جدو سامنے بھی لوگ نیزے یا نوک کے چک کے پھر دے ہون پردہ دار ماں دی پردہ دار بیٹی پھر بھی پردے چ بیٹھ کے نوجوان میں کیڑا رنگ پیش کرا سارا جسم حسین سخیدہ تیرا نال پروتا پھر بھی سید ریت تتیتے نیت نماز کھلوتا تلوار چلی سجدے دی حالت امام حسین رضی اللہ تعالی عنہ دا سر قلم کر دیتا گیا میرے حسین دے سر نو نیزے دی نوک چک کے پھر دینے تے جشن منا رہے سی جیت گئے پر حسین نے کائنات دی تاریخ بدل گئی لوگ کہندے سن جڑا مر جے او ہار جاندا ہے جڑا بچ جے جیت جاندا ہے حسین نے تاریخ بدل دیتی جڑے بچ گئے او ہار گئے جڑے مر گئے او جیت گئے کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے بانی علی محفل اللہ برکتی عظیم عطا فرمائے آمین ہوا آخر دعوایا ان الحمدللہ اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد و صحاب سیدنا و مولانا محمد و بارک و سلم الہی نبی کریم علیہ السلام دا صدقہ سڑی آجزانہ حاضری قبول فرما امام علی مقام سلام دے دوترے دی حضور نواز رسول امام علی مقام تے آپ دے رفقہ دی شہادت دا صدقہ ساڑیاں حاضریاں قبول فرما کے درجات دی بلندی فرما الہ العالمین بیمار کربلا حضرت امام زین العابدین دا صدقہ جناب قاری صاحب دے بیٹے دی لت ٹوٹ گئی الہ العالمین انہوں بھی صحت عطا فرما چودھری محمد فاروق صاحب بیمار نے حضرت امام علی مقام دے بیمار پتر سیدنا امام زین العابدین دا صدقہ مولانا صحت کلی عطا فرما حضور دی امت جتنے بیمار نے مولا شفا کلی صحت کامل عطا فرما نبی کریم دا صدقہ مولا بے اولادن اولاد نورینا جنہ دی اولاد مڑے مفتی فرما ورداری نصیب فرما بے روزگارن حلال طیب رزق دا نگہ بچ عطا فرما دکھیاں دے دکھ دور پریشان حالت دیاں پریشانیاں دور فرما ساڑھے سارے واسطے رزق حلال دیا رہاں کو شادہ فرما الہی بھٹی برادران نے اس محفل مقصد اہتمام کیتا تمام دن دے دگنی رات چگنی ترقیہ نصیب فرما
الہ العالمین اس پنڈ تے گاؤں تے چک تے علاقہ تے اپنے خصوصی رحمتاں دے ہمیشہ نزول فرما ذکر امام حسین دی محفل نو سجایا آئندہ سال اس تو بڑھ چڑھ کے ذکر امام علی مقام دی محفل سجاوان دی توفیق نصیب فرما الہ العالمین سانو سارے نو حضور علیہ الصلوۃ دی آپ دی آل و اصحاب دی محبت نصیب فرما اولیاء کرام دی قرآن مجید دی الہ العالمین دین دی صحیح سمجھ بوجھ اور محبت نصیب فرما الہ العالمین اہل سنت و جماعت دا بول بالا فرما اے مولا کائنات سان اہل سنت و جماعت دی عقیدت دنیا قبر و حشر اندر ہمیشہ سلامتی عطا فرما عیسائی ساڈا بھائی اللہ دی والدہ نصیحت و تندرستی نصیب فرما اے مولا کائنات محبوب دی دعاواں دے صدقے ساڈی دعاواں مستجاب فرما امام حسین دی آخری سجدے دا واسطے سانو سجدے دی توفیق عطا فرما اپنے محبوب دی گنبد خضرا دی بیت اللہ دی ہر سال بار بار زیارت حاضری عمرت حج نصیب فرما علامہ صاحب قبلہ علماء تشریف فرما نے انہاں دی علم و فضل اولاد گھر بار رزق حلال وچ برکات عظیم عطا فرما وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد و علیہ وصحبہ اجمعین برحمتک